اے او جماعت ہے تسی جماعتاں لبتے پھردے ہو ماں پاڑے چ تسی جماعتاں لبتے پھردے ہو اپنے چرستیاں گلیاں محلیاں چو اے جماعت ہوئے نبی پاک کو مصیبت اندر دیکھن اپنے دل دے اندر درد محسوس کر ساری ساری دیہاڑی ساری رات ہفتے کینے مہینے کینے سال نبی پاک میں نال گزارن والے تو کوئی نہ ایمان ہی کوئی نہیں. اللہ ذوالجلال والاکرام کہہ رہا ایمان والے نے وہ ایمان والے نہیں یہ صرف ایہی لوگ نے جیڑی میری فوج ہے میری فوج. آج ذرا غور کیجیے دو جگہ دے پیر محمد رسول اللہ پیار نظر درود پڑھ لو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سو سوار اسی غرازی گل درا گور نہ سنیا جے سو سوار اسی غرازی تے کریے شکر ربانا ساڈی ونڈ محمد آیا تے خاص حبیب ربانا لوگ گرانو لے کر جاؤں اٹھ بکریاں گائیں اسی گرانو لے کر جائیے حوضے کو سردا سائیں لوکاں دی دولت مک دی عورت نو مک جاوے تے ساڈی دولت پاک محمد تیری دولت پاک محمد اللہ دے نال ملاوے. اچھی بولو نظر آ دو جگہ دے پیر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ ذوالجلال والاکرام نے قرآن مجید اندر اعلان کیتے جے اللہ فرماندے نے محمد رسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا. اللہ فرماندے نے محمد صلی اللہ علیہ وسلم تے انہاں دے نال دے انہاں دے ساتھی انہاں نال پیار کرن والے ایمان لین والے میں اللہ انہاں دے ایمان دا لیول تانوں دس دینا وا. اللہ فرماندے نے اے اپنے تو جڑے بیگانے نے نا انہاں دے نال سختیاں رکھن والے جڑے کافر نے مشرک نے بے ایمان نے ملغت نے مرجی نے حضرات جتنے بھی لوگ نے اسلام دے دائرے چو نکلن والے اسلام نو نہ منن والے انہاں دے خلاف دل اندر نفرتاں رکھن والے تے رحماء بینہم صحابیات آپس اندر پیار کرن والیاں صحابہ آپس اندر محبتاں جتان والے اوے سونیا محبتاں ایویں دیاں کر کے وکھائیاں لوکاں نو محبت کرن دے گڑ دس دیتے نے. آقا مکیوں چل کے مدینے چلے گئے نا تے آقا علیہ الصلوۃ والسلام نے ویکھیا میرے نال آਉਣ والے میرے مہاجر ساتھی انہاں کول پاؤن واسطے کپڑے بھی موجود کوئی نہیں رہن واسطے گھر بھی موجود کوئی نہیں. سونے کھان بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم
وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما ربنا زدنا علما محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم وہ بجلی کا کڑکا تھا یا صوت ہادی عرب کی زمین جس نے ساری ہلا دی ایک نئی لگن سب کے دل میں لگا دی ایک ہی آواز میں سوتی بستی جگا دی ہر قسم دی حمد و ثنا اللہ ذوالجلال والاکرام دی ذات بابرکات واسطے درود و سلام امام اعظم قائد اعظم مرشد اعظم امام الحرمین امام الثقلین امام المذنبین رحمت للعالمین شافع روز جزا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکات واسطے زیوکار ساتھیوں، دوستوں، بزرگوں اور باپردہ میری ماؤں اور بہنوں، رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے اصحاب ساتھی آپ دی معیت اختیار کرنے والے پاک باز لوگاں دا تذکرہ جاری ہے۔ گزشتہ جمعۃ المبارک دے نال پیوستہ اج دی گفتگو اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے ایمان تے کرن دا ارادہ ہے۔ میں دعا گو ہاں اللہ ذوالجلال والاکرام ساڈا ساریاں دا اس جمعۃ المبارک دی مجلس دے اندر مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اور ساڈی یہ نیکی جمعہ ادا کرنے والی اللہ اپنے ہاں قبول و منظور فرما کے ساڈے واسطے داخلہ موجب داخلہ جنت بنائے۔ رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے ساتھیاں نے آپ نو جدو قبول کر لیا ہے، جدو انہاں نو تسلیم کر لیا ہے، جدو انہاں دے بن گئے نے، نہ کدی مشکل اندر چھڑیا ہے تے نہ کدی مصیبت اندر چھڑیا ہے۔ رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم موجود نے، خندق کھودی جا رہی ہے،
ایک ساتھی نے خدال دا ٹپ مارے، چنگیاڑے نکلے نے، خدال دے اگے ایک پتھر آیا ٹوٹ نہیں سکیا، تے صحابی نو بھوک دے نال بڑی عجیب کیفیت ہے، تے صحابی تھوڑا شرمندہ ہوئے، نبی پاک اتھے موجود نے، دوسرے ساتھی موجود نے، تے جدو نبی پاک نے ویکھیا ہے نا کہ میرے ساتھی نے شرمندگی محسوس کی تھی، آپ علیہ السلام نے نا اپنے پیٹ تو کپڑا ہٹایا تے ساتھیاں ویکھیا ہے، آپ نے 2 پتھر بنے، تاثر یہ دیتا ہے سونیا پریشان نہیں ہونا، میرے حبدارا پریشان نہیں ہونا، جتھے تو مصیبت اندر ہے بھوک دے اندر نڈال ہے، اتھے میں بھی بھوک اندر نڈال ہاں، میں کوئی ایسا پیر نہیں دوجیاں کو کھول آتے اپنی تجوری فل کر لا، اگر تو 1 پتھر بنے ہے تے میں 2 بنے ہیں۔ نبی پاک علیہ السلام دے یار ساتھی، اتنی مصیبت ہے، اجے جنگ لڑ کے آوندے نے، ادھر اللہ دا پھر حکم آ جاتا ہے، تسی اگر خفیف حالت اندر ہو، ثقیل حالت اندر ہو، کچھ بھی ہے، چلو نکلو اگلے جہاد واسطے تیاریاں کر لو۔ اس تو پہلا آقا چندے دا اعلان کر دے، چندہ بھی آ جاتا ہے، صحابہ نے اپنے متھے تے بل نہیں پایا، شکن نہیں لے کے آئے کہ ہن تے جے لڑائیاں کر کے آئے ہیں کوئی ساہ بھی لے لین دیو۔ نبی پاک علیہ السلام دے یاراں نے انہاں دی بات، انہاں دا حکم، انہاں دا آرڈر من کے دسے ہے، من کے وکھایا ہے۔ عزیز ساتھیو، رسول پاک صلی اللہ علیہ وسلم دے ساتھیاں دا ایمان بڑا سی، بہت زیادہ ایمان دا لیول ہے۔ آقا علیہ السلام دے ساتھیاں ایک باری عرض کی تھی، یا رسول اللہ تہاڈی مجلس دے اندر اے گل سیدنا ابو بکر تے عمر دے درمیان ہوئی، آپس اندر گفتگو فرما رہے نے، یار عمر میں کدی اس طرح محسوس کرنا نبی پاک دی محفل اندر ہوئیے ایمان بڑا ود جاندا ہے، سیڈ تے ہوئیے تے دل کردا ہے، اس طرح محسوس ہوندا ہے کہ جویں اسی منافق نہیں ہو گئے ہاں، کدی تینوں ہی ایویں محسوس ہویا ہے؟ عمر عرض کردے نے، ہاں ابو بکر مینوں ہی انج محسوس ہوندا ہے۔ حضرات نبی پاک کو لے کے آن والا ہوندا ہے، آ کے عرض کردا ہے، یا رسول اللہ جدو ساڈا دل کردا ہے اسی تہاڈا آ کے دیدار کر لئیدا ہے، دل دی من دی پیاس بجھ جاندی ہے، یا رسول اللہ جنت دے اندر تسی بڑے اعلیٰ درجات اندر ہوو گے، اسی تہاڈا دیدار کیویں کران گے؟ نبی پاک علیہ السلام نے فرمایا، ساتھیا میرا جنت اندر دیدار کرنا چاہنا ہے، یعنی کہ میری ہمسائیگی لینا چاہنا ہے، فلاں عمل کریا کر، فلاں عمل کریا کر۔ انہاں باتاں تو معلوم پیندا ہے آقا علیہ السلام دے سجن تے حبدار، انہاں دے دل اندر نبی پاک دی محبت، پیار، الفت، چاہت، احساس سارا کچھ موجود ہے، ایمان دی دولت موجود ہے۔ اللہ ذوالجلال والاکرام نے انہاں دے ایمان دا تذکرہ قرآن مجید اندر بڑے خوبصورت انداز اندر کیتا ہے۔ آئیے ذرا نبی پاک دے فرامین بھی سنیے، میری دعا ہے اے اللہ سی جو سنیے سنائیے او دے تے عمل کرن دی توفیق نصیب فرمائی۔ غور کیجئے ذرا، دو جگہ دے پیر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ ذوالجلال والاکرام دا قرآن اعلان کر دے، اللہ فرماندے نے، لا تجد قوما یؤمنون باللہ والیوم الآخر یوادون من حاد اللہ ورسولہ ولو كانوا آباءهم أو أبناءهم أو إخوانهم أو عشيرتهم أولئك كتب في قلوبهم الإيمان وأيدهم بروح منه ويدخلهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها رضي الله عنهم ورضوا عنه
اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون۔ اللہ فرماندے نے کائنات دے لوگوں، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے یاراں دی گل ہے، آپ دے صحابہ دی جماعت دی گل ہے، تے اللہ ذوالجلال نے نبی پاک نو مخاطب فرمایا، ترجمہ سندا جائیں۔ اللہ فرماندے نے اے سونیا نبیا، اے جڑے لوگ نے نا جڑے تیرے صحابہ نے، انہاں دے دلاں اندر انہاں لوگاں دی محبت تو کدی بھی نہیں ویکھیں گا۔ سونیا ربا کنہاں لوگاں دی محبت، اللہ فرماندے نے یوادون من حاد اللہ ورسولہ، انہاں لوگاں نو انہاں دے دلاں دی محبت نہیں ویکھیں گا جنہاں نے اللہ نو اپنا دشمن بنا لیا ہے، تے جنہاں نے او دے رسول نو اپنے دلاں اندر دشمن سمجھ لیا ہے۔ اے نبی دے صحابہ دی جماعت ایسی جماعت ہے، انہاں دے دلاں اندر صرف محبت اللہ تے او دے رسول دی ہے، دوجیاں لوکاں دی انہاں دے دلاں اندر محبت آئی کوئی نہیں سکدی۔ تے اللہ فرماندے نے وَلَوْ كَانُوا آبَاءَهُمْ، اگر انہاں لوگاں دے درمیان انہاں لوگاں اندر شامل انہاں دے باپ دادا ہی کیوں نہ ہون، انہاں دے بیٹے کیوں نہ ہون، انہاں دے رشتہ دار کیوں نہ ہون، انہاں دے بیوی بچے کیوں نہ ہون، اگر انہاں دے دلاں اندر اللہ تے ذوالجلال تے او دے رسول دی دشمنی ہے نا، تے صحابہ انہاں نو اپنا من دے کوئی نہیں، صحابہ انہاں نو اپنا دشمن سمجھدے نہیں۔ او سونیا گل ذرا غور نال سنی، اللہ فرماتے نے اولئک کتب فی قلوبہم الایمان، ایو جماعت جنہاں دے دلاں دے اندر اللہ ذوالجلال والاکرام نے ایمان نو لکھ دیتا ہے، ہمیشہ واسطے ایمان انہاں دے دلاں اندر رہے گا۔ اللہ گل کر دے اگے فرماندے نے اے صحابہ دی جماعت و جماعت وَيُدْخِلُهُمْ، اللہ ذوالجلال والاکرام انہاں نو جنت اندر داخل کرے گا۔ سونیا اے جنت اندر داخل کرم دی نوید اللہ نے قرآن اندر سنائی ہے، فرمایا جنت اندر داخل کراں گا جدے نیچے نہراں چل دیاں ہون گیاں خالدین فیہا، اے سارے لوگ اتھے ہمیشہ ہمیشہ واسطے رہن گے۔ اللہ نے گل مکدی مکائی ہے، جیڑا بندہ کہندا انہاں دے ایمان پھر گئے، اے ایمان والے نہیں رہے، اللہ فرماندے نے اولئک حزب اللہ، اللہ فرماندے نے اے غیر رب دا لشکر تے جماعت تے فوج، اے غیر صحابہ دا چمکٹا اللہ دا حزب اللہ، اے غیر رب دا لشکر، اس لشکر دے اندر شامل ہو جاؤ۔ اللہ فرماندے نے میں رب دے اعلان دے دنیا والے ہو، الا ان حزب اللہ هم المفلحون، اللہ دا لشکری کامیاب ہوئے گا، رب دی جماعت دی کامیاب ہوئے گی، تے رب نے اپنی جماعت صحابہ نو قرار دیتا ہے۔ صحابہ قوم میں اپنے دلاں اندر ایمان رکھن والے، وہ اپنے ابے نو نہیں مان دے، اگر ابا مسلمان نہیں وہ اپنے بیٹیاں نو نہیں مان دے، اگر بیٹا ایمان والا نہیں وہ اپنے رشتہ داراں نو نہیں مان دے،
اگر رشتے دار ایمان دی دولت نال سرفراز نہیں ہو سکیا، اے ربا اے کیسے لوگ نے؟ اللہ فرماندے نے اے میں رب نال محبت کرنے والے، اے میرے رسول نال پیار کرنے والے، تے میں رب نے انہاں واسطے ہمیشہ ہمیشہ جنتاں تیار کر چھڑیاں۔ اے او جماعت ہے، تسی جماعتاں لبتے پھردے ہو مام پاڑے چ، تسی جماعتاں لبتے پھردے ہو اپنے چرستیاں گلیاں محلیاں چو، اے جماعت ہوئے نبی پاک کو مصیبت اندر دیکھن اپنے دل دے اندر درد محسوس کر، ساری ساری دیہاڑی، ساری ساری رات، ہفتے کینے، مہینے کینے، سال نبی پاک میں نال گزارن والے تو کوئی نہیں، ایمان ہی کوئی نہیں۔ اللہ ذوالجلال والاکرام کہہ رہا ایمان والے نے، وہ ایمان والے نہیں، یہ صرف ایہی لوگ نے جیڑی میری فوج ہے، میری فوج۔ آج ذرا غور کیجئے، دو جگہ دے پیر محمد رسول اللہ، پیار نظر درود پڑھ لو، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، سو سوار اسی راضی، گل درا گور نہ سنیا جے، سو سوار اسی راضی، تے کریے شکر ربانا، ساڈی ونڈ محمد آیا، تے خاص حبیب ربانا، لوگ گرانو لے کر جاؤں، اٹھ بکریاں گائیں، اسی گرانو لے کر جائیے، حوضے کو سردا سائیں، لوکاں دی دولت مک دی عورت نو مک جاوے، تے ساڈی دولت پاک محمد، تیری دولت پاک محمد، اللہ دے نال ملاوے۔ اچھی بولو نظر آ، دو جگہ دے پیر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ ذوالجلال والاکرام نے قرآن مجید اندر اعلان کیتے جے، اللہ فرماندے نے محمد رسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ اللہ فرماندے نے محمد صلی اللہ علیہ وسلم تے انہاں دے نال دے انہاں دے ساتھی انہاں نال پیار کرنے والے ایمان لین والے میں اللہ انہاں دے ایمان دا لیول تانوں دس دینا وا۔ اللہ فرماندے نے اے اپنے تو جڑے بیگانے نے نا انہاں دے نال سختیاں رکھن والے جڑے کافر نے مشرک نے بے ایمان نے ملغت نے مرجی نے حضرات جتنے بھی لوگ نے اسلام دے دائرے چو نکلن والے اسلام نو نہ منن والے انہاں دے خلاف دل اندر نفرتاں رکھن والے تے رحماء بینہم صحابیات آپس اندر پیار کرن والیاں صحابہ آپس اندر محبت جتاؤ والے وہ سونیا محبت
ایویں دیاں کر کے وکھائیاں لوکاں نو محبت کرن دے گڑ دس دیتے نے آقا مکیوں چل کے مدینے چلے گئے نا تے آقا علیہ الصلوۃ والسلام نے ویکھیا میرے نال آਉਣ والے میرے مہاجر ساتھی انہاں کول پاؤن واسطے کپڑے بھی موجود کوئی نہیں رہن واسطے گھر بھی موجود کوئی نہیں سونے کھان پین واسطے چیزاں تے اشیاء خورد و نوش بھی کوئی نہیں آقا نے کی کیتا آقا نے سارے ساتھیاں نو بلایا تے مسجد نبوی دے اندر آقا علیہ الصلوۃ والسلام اعلان کر دے پئے نے اے گل ذرا غور نال سنیا جے آقا نے یاراں نو بلایا بھائی چارہ قائم کر دیتا ہے ایسیاں محبتاں ایک دوجے نال کر کے وکھائیاں اپنے دل اندر ایویں دا احساس پیدا کر کے وکھایا ایک بندے کول دو بیبیاں ایک نے آکھیا ایک میری بیبی تو لے لے مینوں طلاق دے دینا وا ایک نے آکھیا سونیا میرے دو باغ نے جا جڑا باغ چنگی پیداوار دیندا ہے او باغ تو رکھ لے محبتاں ایویں دیاں کر کے وکھائیاں اللہ ذوالجلال والاکرام نے قرآن مجید اندر اعلان کر دیتے نے رحماء بینہم اے آپس اندر پیار کرنے والے آپس اندر ہمدردیاں جتان والے سونیا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ دے دلان دی گل قرآن کر رہا ہے صحابہ دے ایمان دی گل قرآن کردا پیا ہے اے آپس اندر پیار رکھنے والے آپس اندر محبتاں کرنے والے انہاں دے دل اندر اپنے ساتھیاں دے بارے بغض تے کینہ تے کدورت کوئی نہیں ایک قرآن دی گل ہے ایک کسے عام انسان دی گل نہیں اللہ فرماتے نے تراہم رکان سجدیں یبتغون تو دیکھیں گا انہاں نو رکوع کر دے نظر آن گے سجدے کر دے نظر آن گے اے لب دے کی پھر دینے اللہ تعالیٰ فرماندا ہے اے اپنے رب دی خوشنودی لب دے پھر دینے انہاں دے چہریاں تے نشانات نے سجدہ تے رکوع دے اے کی کردے پئے نے اے رب دی خوشنودی لب دے پئے نے اے اللہ تعالیٰ نے قرآن مجید اندر صحابہ دے ایمان انہاں دے دل دی بات کی تھی انہاں دے دل اس طرح دے جے کوئی ڈائجسٹ دی بات نہیں کسی میگزین دی بات نہیں کسی اخبار ٹی وی چینل دی بات نہیں اے رب دا قرآن ہے وہ آپس اندر پیار کرنے والے آپس اندر محبتہ کرنے والے اور جنہ دے دل اندر ایمان نہ ہوئے وہ دے دل اندر حسد تے ہو سکتا ہے بغض تے ہو سکتا ہے کینہ تے ہو سکتا ہے وہ دے دل اندر ایمان نہیں ہو سکتا تے جدے دل دے اندر ایمان ہوئے وہ دے دل اندر حسد بغض کینہ کدی نہیں ہو سکتا وہ اپنے یاراں دوستاں احباب دے بارے بڑا نرم لہجہ رکھدا ہے بڑی نرم بات کردا ہے ایک کہن والے نے بڑے پیارے انداز اندر آکھیا ہے آپس وچ پھلاں دی بہار بن گئے کافراں دی ننگی تلوار بن گئے آپس وچ پھلاں دی بہار بن گئے کافراں دی ننگی تلوار بن گئے کافر بھی ویکھ کے حیران ہو گئے جڑے جڑے آقا دے غلام ہو گئے جڑے جڑے آقا دے غلام ہو گئے جنتاں چ انہاں لئی اعلان ہو گئے عمیر تے صہیب دیاں ویکھو قربانیاں دینے اتوں جنہاں نے ہے باریاں جوانیاں علی تے عثمان بھی قربان ہو گئے عثمان تے علی بھی قربان ہو گئے جڑے جڑے آقا دے غلام ہو گئے جڑے جڑے آقا دے غلام ہو گئے جنتاں چ انہاں لئی اعلان ہو گئے اللہ ذوالجلال والاکرام
کرام دا قرآن جے اللہ فرماندے نے وَاصْبِرْ نَفْسَكَ مَعَ الَّذِينَ يَدْعُونَ رَبَّهُمْ بِالْغَدَاةِ وَالْعَشِيِّ يُرِيدُونَ وَجْهَهُ وَلَا تَعْدُ عَيْنَكَ عَنْهُمْ اللہ ذوالجلال والاکرام نے اپنے نبی نو فرمایا ہے اے سونیا نبیا میں ابو بکر دی گل کرن لگا واں میں عمر دی گل کرن لگا واں میں عثمان دی گل کرن لگا واں میں بلال دی گل کرن لگا واں میں علی دی گل کرن لگا واں حسن و حسین دی بات کرن لگا واں اوے فارس تو چل کے ہون والے پیارے سلیمان دی گل کرن لگا واں اوے سونیا اللہ ذوالجلال والاکرام نے اپنے نبی نو سمجھایا ہے اے سونیا نبیا تیرے یارام رہو اگر کوئی بندہ غریب ہے تے تاں بھی سن لے اگر کوئی امیر ہے تے تاں بھی سن لے کوئی عہدیاں والا چودھری سردار ہے تے تاں بھی سن لے کوئی غربت دے اندر ہے تے اسراف فلاس اندر ہے تے پھر بھی سن لے وَاصْبِرْ نَفْسَكَ مَعَ الَّذِينَ انہاں لوگاں دے نال جڑیا رہی بلال ہے تے غلام لیکن دل دا بڑا پیارا ہی اوے سونیا نبیا تو انہاں دا ساتھ نہیں چھڑنا ہے تے بڑے پریشان حال نے لیکن انہاں دے دل میں اللہ جانن والا واں اے بڑیاں ہی محبتاں کرن والے اسلام تو جانا نچھاور کرن والے اللہ ذوالجلال والاکرام نے اپنے نبی نو فرمایا ہے وَاصْبِرْ نَفْسَكَ مَعَ الَّذِينَ انہاں لوگاں دے نال جڑیا رہی انہاں لوگاں نو نہیں چھڑنا اے سونیا نبیا کی وجہ ہے اللہ فرماندے نے الَّذِينَ يَدْعُونَ رَبَّهُمْ بِالْغَدَاةِ وَالْعَشِيِّ اے اپنے رب نو صبح بھی پکارن والے شام نو بھی پکارن والے سونیا ساڈیاں شاماں پیندیاں فلماں ویکھ کے سو جاندے ہاں صبح صبح اٹھ کے اخبارات تے اسی خبراں سن دے رہنے ہاں کوئی بندہ کوئی اپنی روٹین بنا کے بیٹھا ہے تے میں اپنے نبی دے یاراں دی روٹین تیرے سامنے رکھا قرآن کہہ رہا ہے یدعون ربهم بالغداة والعشی اے صبح بھی اللہ نو پکارن والے تے راتاں نو بھی اللہ نو پکارن والے وائے میں قربان جاواں صحابہ دی زندگی تو اللہ ذوالجلال والاکرام نے بڑا خوبصورت جملہ بولیا جے اے سونے مالکا اے صحابہ کرتے کی پھر دینے اللہ تعالیٰ نے نہ گلاں دا جواب دیتا ہے تیریاں کتاباں نو میں کی آکھاں میں تیرے ذاکران دی گفتگو نو کی آکھاں اللہ فرما رہے نے یریدون وجہہ اے اللہ دی خوشنودی دے طلبگار نے اے جان بھی دین دینے تے مال بھی دین دینے اپنا تن بھی قربان کیتا ہے تے اپنا من بھی قربان کیتا ہے اپنی اولاداں بھی نچھاور کیتیاں تے اپنے ابا وجداد بھی نچھاور کیتے نے کر کر کے تے کی لب دے پھر دینے یریدون وجہہ اے اللہ ذوالجلال والاکرام دا چہرہ لب دینے او دی خوشنودی لب دینے تے او دی یاری پیچھے لب دے پھر دینے اے اللہ ذوالجلال والاکرام دے دوست نے اے انہاں دے محبوب تے محب نے اے اللہ تعالیٰ دا قرآن کہندا پیا ہے تے پھر بڑی عجیب بات ہے حضرات نبی پاک علیہ السلام کدی چندے دا اعلان کرن نا تے ساتھی کی کر دینے ساتھی کوشش کر دینے اسی جو کچھ دے سکنے ہیں نا اسی اللہ ذوالجلال دی راہ اندر دے گی کوئی امیر ہے ہوتے دیندہ ہی دیندہ ہے غریب بھی کدی پیچھے نہیں جے رہا نبی پاک علیہ السلام دے صحابہ دی اس ادا دا تذکرہ اللہ تعالیٰ نے قرآن مجید اندر کیتا ہے اللہ کی فرمان دینے اللہ فرمان دینے الذین یلمزون المطوین
من المؤمنین فی الصدقات والذین لا یجدون الا جہدہم فیسخرون منہم سخر اللہ منہم ولہم عذاب علیم۔ اللہ نے فرمایا ہے او لوگ جڑے اللہ تعالیٰ دی راہ اندر تنگ دست نے تے خرچ کر دینے، مفلس نے تے خرچ کر دینے، کمزور نے تے خرچ کر دینے، جیویں دے بھی نے یہ اللہ تعالیٰ دی راہ اندر جدو لے کے جاندے نا، ہاتھ چ کھجورا پھڑیاں اپنی پوٹلی چ کچھ لکایا ہے تے نبی پاک نے جڑا اعلان کیتا ہے چندہ لیا اس ڈھیر تے جا کے رکھن لگے نے تے ویکھن والے ویکھ لیندے نے، یہودی ویکھدے نے تے نبی پاک دے یاراں نو مذاق کردے نے، فَيَسْخَرُونَ مِنْهُمْ۔ اللہ دا قرآن کہہ رہے ہیں کہ اے لوگ پھر انہاں دے نال مذاق کر دے، لے تین کھجوراں دین چلا ہی انہاں نال ساڈے کو جا کے جتنی ہے، بڑی طرح طرح دیا مذاق، طرح طرح دیا باتاں صحابہ نو ہو رہی ہیں تے اللہ ذوالجلال والاکرام دی عطا ویکھ لو، اے دنیا تے مدینے دیا گلیاں دے اندر مذاق کرن والے، نبی پاک دے یاراں نو تنگ کرن والے، اللہ ذوالجلال والاکرام نے سارا معاملہ اپنے ہاتھ اندر لیا ہے۔ فَيَسْخَرُونَ مِنْهُمْ، اے انہاں صحابہ نو مذاق کر دینے، تمسخر اڑا دینے تے کائنات دے لوگوں اے اللہ دے کتنے پیارے لوگ نے، ساخیر اللہ منہم، اللہ انہاں دے بدلے اندر انہاں ظالموں دا مذاق اڑائے گا۔ اویا مذاق اڑایا ہے نہ رب نے، ہے 313 نے 1000 نو پچھاڑ دیتا ہے 700 نے تے نبی پاک علیہ السلام دے جانی سارا نے غزوہ خندق نو فتح کر لیا ہے۔ حضرات ہے تھوڑے جے نے کسے نو ہندن نہیں دیندے، پن پا دیندے نے۔ حضرات کیے غزوہ بدر دے اندر جدو شہید کرن لگے نے نا، جدو انہاں نو ظالماں نو قتل کرن لگے نے نا تے مکے دے چودھری کی کہندے نے مینو قتل ہی کرن لگا ہے نا تے میری گردن ذرا لمبی جی کر کے کٹ دینی تاکہ کسے ویکھن والے نو پتا چلے اے مکے دا چودھری قتل ہویا ہے، اے ابو جہل دی گل ہے، اے تے ہون والے نال ساتھیاں عتبہ دی گل ہے۔ حضرات اے لوگ کون نے؟ اللہ ذوالجلال والاکرام نے انہاں لوگاں دے ہتھوں ذلیل کروایا ہے جنہاں کول کھان نوں بھی کچھ نہیں تے پان نوں بھی کچھ نہیں۔ اللہ تعالیٰ نے دنیا اتے انہاں دا مذاق اڑا کے بخایا تے قیامت والے دن اللہ فرماندے نے وَلَهُمْ عَذَابٌ عَلِيمٌ۔ بول دے کوئی نہیں، میرے ناراضگی ہے، اچھی طرح بولو سبحان اللہ۔ اللہ فرماندے نے قیامت والے دن انہاں واسطے دردناک عذاب ہے۔ کنہ لوگاں واسطے؟ جڑے صحابہ دا مذاق اڑاندے۔ صحابہ دا مذاق اڑانا کوئی ایویں گل ہے؟ صحابہ دا مذاق، صحابہ دا مذاق، صحابہ دا مذاق، بڑی عجیب بات ہے۔ تیری کوئی نماز قبول نہیں ہو سکتی، تیرا کوئی روزہ، کوئی حج، کوئی زکات، کوئی صدقہ، کوئی خیرات، کچھ بھی تیرا سب مشکوک ہے جے تو صحابہ نو مشکوک آکھیا۔ جے صحابہ دا ایمان دل چ ہے تے پھر تسی بڑے ہی کامیاب ترین لوگ چے۔ حضرات گل سنیے، نبی پاک علیہ السلام دی صحابیات دی گل سن دے جایا جے۔ اے لوگ کون نے؟ نبی پاک دے ایک کہنے تے سارا کچھ لے کے ہونے والے۔ حدیث پاک اندر ہوندا ہے سیدنا ابو عقیل انصاری رضی اللہ تعالیٰ عنہ، اجے جڑے بندے نے غور نہیں کیتا
انہاں گلاں تے غور کر لیا جے، انہاں گلاں نو اپنے سینے تے لکھ کے لے جیا جے۔ سیدنا ابو عقیل انصاری رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک نے اعلان کیتا ہے تے 3 سا سوری 1 سا نبی پاک علیہ السلام کل کھجوراں لے کے آیا ہے۔ حضرات شاہک پیمانہ کہلاندا ہے 3 کلو تے 500 گرام بن دیاں کھجوراں، اے 3 کلو تقریباً 3.5 کلو کھجوراں لے کے آیا ہے۔ عرضہ کرتا ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میں مدینے دیاں گلیاں دے اندر ساری دیہڑی پانی ٹو ٹو کے مزدوری کرتا رہا ہوں، اے مفلس بندہ تے کمزور آدمی ہے، غریب آدمی ہے نبی دا دیوانہ، اب تے میں ساری دیہڑی پانی ٹو ٹو کے مزدوریاں کرتا رہا ہوں۔ یا رسول اللہ ساری دیہڑی دی مینوں جڑی قیمت اجرت ملی ہے نا 2 سا کھجورا ملی ہے۔ حضرات 2 سا کھجورا لے کے نبی پاک علیہ السلام کو لا جاندہ ہے۔ یا رسول اللہ 1 سا میں اپنے گھر واسطے رکھا آیا ہوں، 1 سا میں تواڈی جناب اندر لے کے آ گیا ہوں۔ نبی پاک نو دی ادا اتنی پسند آئی ہے، آقا علیہ السلام نے دیاں کھجوراں نو پڑھیا ہے جتے سیدنا عثمان دا مال پہ آئے، جتے ابو بکر دے درہم و دینار پہ نے، جتے عمر دا مال و ثواب پہ آئے، انہاں سارے ٹیراں دے اتے نبی پاک نے دیاں کھجوراں نو رکھ دیتا ہے۔ نبی پاک نے بڑی بہترین تے بڑی خوبصورت ادا استعمال کیتی ہے۔ اے سونیا ادھا مال اپنے 1 دن دی مزدوری لے آ کے تو میرے سامنے رکھ دیتی ہے۔ حضرات آئیے ذرا غور کیجئے، علامہ واقدی نے اپنی کتاب اندر لکھیا 3 جلد اندر بات موجود ہے، جدو نبی پاک علیہ السلام نے غزوہ تبوک دے اندر چندے دا اعلان کیتا ہے، حضرات صحابہ تے مال لے کے اوندے جا رہے نے، نبی پاک نے فرمایا جڑیاں عورتاں نے نا عائشہ دے گھر اندر جا کے اپنا حصہ جمع کروان گیاں، صحابیہ کہندیاں نے میں ویکھیا سیدہ عائشہ دے حجرے دے اندر انج کر کے چادر وچھا دیتی گئی ہے۔ تے حضرات تاریخ داناں نے لکھیا ہے اودوں عورتاں کہندیاں پھردیاں سن ساڈے کول ہیرے تے جواہرات نے، ساڈے کول زیورات نے، اگر اسلام واسطے استعمال نہ ہوئے تے تحفے افسوس سے ساڈے زیورات دے، اسلام ساڈے واسطے اصل اندر ساڈا زیور ہے، یہ ساڈے زیورات اسلام دے زیور تو قربان ہوں گے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا نا عائشہ دے گھر اندر جا کے عورتاں اپنا حصہ جمع کروان گیاں تے ویکھن والی نے ویکھیا ہے کسے نے اپنی کناں دیاں والیاں جمع کروائیاں، کسے نے اپنے خطاں دے کڑے جمع کروائے نے، کسے نے اپنے پیراں دیاں پاسیباں جمع کروائیاں نے، حضرات عورتاں نے کسے نے ہاتھی دے دند جمع کروا دیتے نے، کسے نے کناں دیاں والیاں جمع کروا دیتیاں نے، ڈھیر لگ جاتا ہے تے ذہن اندر ایک گل ہے اسلام دے زیور تو ساڈے جسم دا زیور قربان ہے۔ نبی پاک دے صحابہ دا ایمان ہے، مال بھی دے چھڑیا جان بھی دے چھڑی ہے۔ سیدنا انس رضی اللہ تعالی عنہ دی ماں بچپن دے اندر ہی لے کے آگئی یا رسول اللہ اے انس آج تو بعد تو آٹا غلام ہے۔ آقا فرمائے تے بچہ جی ہے، یا رسول اللہ کوئی نہیں بچیاں لے بھی کام کرے گا، خدمت ضرور کرے گا۔ حضرات نبی پاک علیہ السلام کو 10 سال سیدنا انس اس حدیث تھوڑا مینوں سمجھ آندی ہے، سیدنا انس کہندے نے میں 10 سال خدمت کی تھی ہے تے آقا نے 10 سال ہی مدینے اندر گزارے کم و بیش 10 سال، یعنی کہ جدو ہجرت کر کے گئے نے نا تے ماں نے ادو ہی نبی پاک دے حوالے کر چھڑیا مدینے دے اندر، لو انس تہاڈا ہے۔ اوے انہاں دے ایمان تے تسی شک کر دے ہو، انہاں دے ایمان تے تسی گفتگو کر دے ہو، کیسی عجیب بات ہے۔ اسی دوستاں اندر بھی بیٹھے یہی کہنے آ سونیا اینا کو کافی ہے کہ تسی کہہ لو سیدنا حسین نو قتل کرنے والے، شہید کرنے والے، انہوں نے زیادتی اور ظلم کرنے والے
جہنم دے سب تو نچلے درجے اندر جان گے. کیوں بھی بات اس طرح ہے نا, انہوں نے زیادتی کرنے والے, انہوں نے ظلم کرنے والے کدی سکھ تے چین نہیں پا سکتے. لیکن اتوں اگے تسی اللہ تعالیٰ تے چھڑ دیو, خود نہ تعین کرو میں فلاں بھی گناہگار کہاں گا, فلاں بھی گناہگار کہاں گا. میں یہ کہنا جنوں تو کہہ رہے ہیں, جدے بارے تو ایک چیز مقرر کر رہے ہیں فلاں بھی گناہگار ہے, تے قیامت والے دن وہ بندہ گناہگار نہ نکلیا تے تیرا کی بنے گا؟ تینوں تو انہاں لمیا پا لینا اتنے. حضرات اتنا کافی ہے کہ اہل بیت نال زیادتی کرنے والے کدی سکھ اور چین نہیں پا سکتے. انہاں دی محبت ایمان دا حصہ ہے, ایمان این ایمان ہے. جڑا بندہ اہل بیت دی محبت نہیں رکھتا دل اندر, لیکن اہل بیت دی محبت دا اے ہرگز مطلب نہیں کہ تسی دوسرے صحابہ دا بغض اپنے دل اندر رکھی جاؤ. اے تے نہیں نا مطلب, نہیں مطلب. آ ویکھ لے نبی پاک دے کی یار سجن سیدنا حبیب بن زید رضی اللہ تعالیٰ مسیلمہ کذاب نے خط لکھیا ہے. مسیلمہ کذاب نے نبی پاک نو خط لکھیا ہے. آندا تواڈے کے دو آپشن نے, یا تے تسی اپنی زندگی اندر نبی رہو تے جدو تسی فوت ہو جاؤ تے او دے تو بعد میں نبی بن جاواں, ایک آپشن. دوسری آپشن یہ ہے کہ عرب دے اندر ادھے عرب تے میں نبی کہلواواں تے ادھے عرب تے تسی نبی بن جاؤ. اس تو علاوہ کوئی آپشن نہیں. نبی پاک کو خط آیا ہے, آپ نے جواب دیتا ہے, لکھیا ہے میں تے نبی ہے ہی ہے ماں لیکن تو کذاب ہے. اتنے لکھیا ہے کہ تو کذاب ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے یارو میرے سجنوں تے بدارو تواڈے اندر کون ہے جڑا جا کے مسیلمہ کذاب نو میرا خط تے لیٹر پہنچائے؟ ایک بندہ ہے سیدنا حبیب بن زید رضی اللہ تعالیٰ عنہ, غریب تے مفلس تے کمزور آدمی ہے. مدینے دیاں گلیاں اندر سر تے چھاپڑی رکھ کے کھجوراں بیچن والا. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے جدو اعلان کیتا ہے نا ایدی زبان اندر ایدے منہ اندر کھجور تے کھجور کھاندا پیا ہے. کھاندا کھاندا اٹھ کے کہندا یا رسول اللہ میں جاواں گا, میں حاضر میری جان حاضر. آقا علیہ الصلوۃ والسلام نو جدو جواب دے لگا ہے نا ایدی زبان چو کھجور دے انج کر کے پارٹیکل نکلے نے نا تے صحابہ تے پہ گئے نے, او یارا تو کھجور تے کھا لے تینوں کنی کو جلدی ہے جان دی. تے سیدنا حبیب کہندے نے اوے کھجور کھاندیاں کھاندیاں کسے اور دی ڈیوٹی لگ گئی تے حبیب تے ماریا گیا نا. میں چاہنا وا اس کام تے ڈیوٹی لگے تے حبیب بن زید دی لگے. سونیا نبی پاک نے خط دیتا ہے, ایک گھوڑا دیتا ہے تے انج کر کے تلوار دیتی ہے, نیزہ دیتا ہے. اے غریب تے کمزور بندہ ہے. صحابہ کہندے نے جدو آقا نے فرمایا چلا جانا, اے جدو نکلے تے بادشاہ وانگرو ایدی ٹوری بدل گئی ہے, ایدے طور توار تے طریقے بدل گئے نے. شاہ وانگو نکلے ہے, بادشاہ وانگو نکلے ہے. میں کہاں گا سونیا جڑا پکا تے سچا نبی دا غلام بن جائے وہ شاہ تو بھی اونچا بن جاندا ہے. گئے نے جا کے مسیلمہ کذاب دے دربار اندر جا کے نیزہ گڑیا, بڑا ٹھٹک گیا, وہ تو کون ہے؟ سیدنا حبیب بن زید کہ تینوں میرے منہ تو نہیں پتا چلیا, چہرے تو نہیں پہچانیا کون آ؟ اسی محمد دے غلام آ, ساڑھے تے چہرے تو پتا چلے تینوں یہی نہیں پتا چلیا. اچھا کدھر آیا؟ اے نبی پاک دا خط ہے. انہیں دوسرے کسی بندے نو کیا پڑھ کے سناؤ, ہاں بادشاہ دا طریقہ ہے, کسی دوجے نو کہندے نے خط پڑھ کے سناؤ. انہیں پڑھ کے سنایا, وہ دے وچ لکھیا تو کذاب ہے. انہوں غصہ آ گیا. سیدنا حبیب بن زید نو کہندا ہے اوے حبیب آن والیا, اے محمد نے تے مینوں آکھیا میں کذاب ہاں تے مینوں دس تیرا میرے بارے کی خیال ہے؟
حبیب بن زید کہندے نے میرا خیال پوچھ لیں، میرا خیال ہوئیے جو میرے مصطفیٰ دا خیال ہے صلی اللہ علیہ وسلم، ساڈا وہی خیال ہے اور وہی فیصلہ ہے۔ پھر گسایا، اے ویخ میری فوج کھڑی ہے، میرے پہرے دار تے باڈی گارڈ کھڑے نے، تیرے ٹکڑے ٹکڑے کر دیں گے۔ حبیب بن زید کہندے نے اوے مسلمہ تو بڑے بھلکھے اندر ہے، میں جدو نکلیا سنا میں 12 بچیاں دا باپا تے مزدوری کر کے بچیاں نو کھلانے والا، 12 بچیاں دے اندروں کچھ دودھ پین والے، کوئی شیر خوار نے تے کوئی چل بھی نہیں سکتے۔ جدو میں نبی پاک کو نکلیا تیرے والنا، میں اپنے بچیاں نو نہیں ویکھیا، تو میری جان دی گل کردا پیا ہے۔ سیدنا حبیب بن زید کہندے نے مینوں کوئی پرواہ نہیں، انہیں فوراً ماری تلوار تے نبی پاک دے یار دا ایک ہاتھ لا کے تھلے چھوڑ دیتا ہے۔ انہیں کیا ہون دس تم چھٹا گا نہیں؟ حبیب بن زید تن کے کہندے نے او جو ہوندا ہی کر لے، اسی نبی اس دے منن والے ہیں جڑے دھڑک دے نہیں، جنہ دے دل اندر اگر ایمان ہے تے مضبوط ہے۔ الذین قالوا جڑے لوکاں نے کہا نا کہ ساڈا رب اللہ ہے، پھر وہ تے ڈٹ گئے نے۔ یہ صحابہ دی جماعت ہے، انہیں تلوار ماری دوجا بھی لا دیتا۔ حضرات پھر کہندا ہن تیرا کی خیال ہے؟ حبیب بن زید کہندے تو جو کرنا ہی کر لے، خط میں تینوں دے دیتا ہے، میں اپنی ڈیوٹی پوری کر لئی ہے، ہن جو بھی ہو جائے اسی اللہ دے حوالے ہاں۔ حضرات اس بندے نے حبیب بن زید دے سر نو قلم کر دیتا ہے، تے جڑے لوگ دے دربار اندر موجود سن بعد اندر اسلام لے آئے۔ حضرات کہندے نے حبیب بن زید دی جدو سر نو قلم کرن لگا، مسلمہ دی انج کر کے تلوار کم دی پئی ہے۔ اور کیوں کم دی پئی ہے؟ پتہ ہے میں کتنا بڑا پاپ کرن لگا ہوں۔ رب کعبہ دی قسم ہے، حبیب بن زید نے پہلا ایک بازو کٹوایا ہے، پھر دوجا کٹوایا ہے، پھر سر قلم کروایا ہے۔ جدو سر قلم ہویا ہے صحابہ کہندے نے آقا دی اکھاں چوں آنسو نکل آئے نے، اجوا دیاں لڑیاں بہنیاں شروع ہو گئی ہیں۔ صحابہ عرض کردے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اکھاں چوں آنسو کا دے لے تے آقا فرماندے نے میرا حبیب شہید ہو گیا ہے۔ تے نال نبی پاک نے فرمایا حبیب واسطے اللہ ذوالجلال نے جنت دے سارے دروازے کھول دیتے نے، جنت دے سارے دروازے۔ ایمان انہاں لوگاں دا ہے، تسی کہندے ہو ایمان کوئی نہیں، اسی گل کی منی ہے، قرآن دی منی ہے، تیرے منہ دی منی ہے، جہدے تے نہ کوئی چہرہ ہے، کوئی نہ مہرا ہے، کوئی نہ کوئی روشنی ہے، کوئی نہ نور ہے۔ اسی تیری گل مان لی، اسی تے قرآن دی بات مننا گے۔ اللہ کو دعا ہے سانو صحابہ نال پیار اور محبت نصیب فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔